کھیر کھبویا، جھٹ کو ہویا، اوس اکھاں نال مینوں کوہیا، جھٹ کو ہویا۔ واہ۔ اوس اکھاں نال مینوں کوہیا، جھٹ کو ہویا۔ خورے کیہڑی سوچیں پے کے چپ کر بیٹھا، دل اج بڑا ڈاڈھا رویا، جھٹ کو ہویا۔ تے سجناں دی اڈیک اچ اک ملوکڑا جی، سجناں دی اڈیک اچ اک ملوکڑا جی، کاں دی گل تے لگ کے مویا، جھٹ کو ہویا۔ کاں دی گل تے لگ کے۔ سجناں دی اڈیک اچ اک ملوکڑا جی، کیا بات۔ کاں دی گل تے لگ کے مویا۔ واہ، واہ۔ کاں دی گل تے لگ کے مویا، جھٹ کو ہویا۔ زمیندار خوان دے چاء چ ہل لگے، زمیندار خوان دے چاء چ ہل لگے، اک ڈھگے نے بندہ جویا، جھٹ کو ہویا۔ واہ۔ زمیندار خوان دے چاء چ ہل لگے، اک ڈھگے نے بندہ جویا، جھٹ کو ہویا۔ تے گل پتے دی دسدا سی ایہہ ہر اک نوں، ہالی ہن ای پاگل ہویا۔ ہائے۔ گل پتے دی۔ گل پتے دی دسدا سی ایہہ ہر اک نوں، ہالی ہن ای پاگل ہویا۔ جھٹ کو ہویا۔ جھٹ کو ہویا۔ تے آؤندا جاندا ہور نہ کوئی وڑ آوے، اس لئی اکھ دا بوہا ڈھویا، جھٹ کو ہویا۔ واہ، واہ۔ کیا بات۔ آؤندا جاندا ہور نہ کوئی وڑ آوے، اس لئی اکھ دا بوہا ڈھویا، جھٹ کو ہویا۔ شگناں اتے تیل چوندے نیں سردل تے۔ شگناں اتے تیل چوندے نیں سردل تے، میں تے اکھ دا اتھرو چویا، ہائے ہائے۔ جھٹ کو ہویا۔ اوئے ہوئے ہوئے۔ واہ۔ تے اج اک ہستی ویکھ گدا دے عیباں نوں اپنی بکل وچ لکویا۔ سبحان اللہ۔ جھٹ کو ہویا۔ واہ، واہ، واہ۔ اج اک ہستی ویکھ گدا دے عیباں نوں اپنی بکل وچ لکویا، جھٹ کو ہویا۔ سینے دے وچ تیر کھبویا، جھٹ کو ہویا۔ واہ، واہ۔